من بعد نبی دین جو سلطان علی قابل جو قسم کے بلا ایمان علی اللہ جے گھر پاک جو مہمان علی ایہو قرآن وا شاہد ایہو قرآن علی علی جڑا پہلوان نہیں تے حسین جڑا لجپال نہیں او جڑا پنج تن نال پیار نہیں اودے کلمے تے اعتبار نہیں لطیفہ تے فرمایا تے پنیا در نہ پنو مرشد گھوٹ لطیف چلے اوہ در بنگنو جکے دئی درمائنی کی نکی مشکل میں تپکار مولا Yeah.
Thank you.